یوسف علیہ السلام سے درد نال ماں دی قبر دے روئے اماں دی قبر ہل گئی تے ماں دی قبر جے آواز آئی پترا رونا تو پار بہ کے پیا رونا ہے ماں قبر جو پئی تڑپنے تے رو کے کہنے لگے اماں تیرا یوسف جو تیرا وطن چھڑ کے چلے آئی اماں پتہ نہیں مڑے آنا کہ نہیں آنا اماں میں تیری قبر پہ تیرا پتر یوسف پہ آیا ہوں اماں دعا کری تیرے پتر دی اگلیاں منزلیں آسانے ہو جان۔ ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم کو طور تے گئے تھے عرض کی تھی اللہ تیرا نبی کلیمہ ہر نبی دا جنت کوئی نہ کوئی ساتھی ہوئے تو کہا کہ میرا بھی کوئی ساتھی ہے اللہ فرمایا جی ہے نا یا اللہ کیڑا اللہ فرمایا او فلاں پنڈ دی دکان تے ایک کسائی ہے جڑا گوشت بیچ دے تو ہاڈا جنت او ساتھی ہوئے گا۔ تسی بولے نہیں بڑا نازم والا نبی ہے موسیٰ قرآن رب جنہوں آکھے وَكَانَ عِنْدَ اللَّهِ وَجِيهًا اللہ فرماتا بڑا وجاہتا والا نبی جنہوں رب فرمائے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا وہ جدن رب ڈائریکٹ گلاں کرے ما كان لبشر ان يكلمه الله الا وحيا او من وراء حجاب او يرسل رسولا رب کسی نہ ڈائریکٹ کلام نہیں کردا او یار جدن وزیر اعظم دے فون تے گل ہو جائے نا ناز کردا مینوں وزیر اعظم دی کال آئی ہے تے جدن رب گل نہ کرے میرے نبی نے فرمایا جن نے میں محمد دا جنت دا ساتھی رکھنا ہے فرمایا میرے عثمان غنی دی زیارت کر لو گے عثمان غنی فرمایا محمد دا جنت چگوانڈی ہوئے گا۔ بھائی فیاض صاحب بغداد ایک کوٹھی دا مول پہ لگے تھے لوگوں نے پوچھا کوٹھی کنے دی آکھیا 1 لکھ دینار دی تے نال دے محلے کے ککھاں دی کلی دا مول لگے تے پتہ لگیا کلی 2 لکھ دینار دی آکھیا کوٹھی لکھ دی تے کلی 2 لکھ دی آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے یہ دا مطلب ہے گوانڈ چنگا ہوئے مول ود جاندے نے تے جے دا گوانڈی کملی والا ہوئے اور جدہ جنت گوانڈی کملی والا ہوئے جدہ کملی والے دے گوانڈ وسے عثمان غنی ہے۔ موسیٰ کلیم نے عرض کی تھی اللہ میرا گوانڈی کون ہوئے گا فرمایا او کسائی اللہ دے نبی نے خیال آیا میں تیڑا وجاہتا والا نبی ہاں تو میرا گوانڈی کسائی خیال آیا پتہ نہ کرنا کیڑے عمل کر دے کہ رب نے جنت نبی دا ساتھی بنا دیتا ہے۔ اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام ٹوڑے ٹوڑے اس پنڈ گئے اسے کسائی دا پتہ کیتا وہ دی دکان تے گئے تھے آپ نے چھپ کے چیک کرنا شروع کیتا کہ دیکھائیں دکان تے کیڑیاں تسبیحاں پڑھ دے کہ اللہ نے جنت جنہوں میرا ساتھی بنا دیتا ہے۔ آپ فرماتے ہیں میں سارا دن انہوں چیک کر دا رہا وہ کی کر دا کہ جدو کو گوشت خریدن آؤں ہے نا تے ہڈیاں والا گوشت بیچ دیندا ہے تے جڑی گول بوٹی آندی نا بغیر ہڈی والی انہوں چھپا لیندا ہے۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے ہیں میں خیال آیا گل تے کچھ چنگی نہیں کہ ہڈیاں والا گوشت بیچ دے تے بغیر ہڈی والا رکھ لیندا ہے۔ آپ فرماتے ہیں میں سارا دن انہوں چیک کرتا رہا پر میں کوئی گل نظر ہی نہ آئی کہ جدے نال اللہ انہوں جنت میرا ساتھی بنا دے وے۔ آپ فرماتے ہیں جدو شام نو دکان بند کرنے لگا تے آپ دے قریب جا کے فرمان لگے میں پردیسی ہاں تے رات گزارنا چاہنا اجازت ہوئے تے میں تیرا پرونا نہ بن جاواں۔ انہیں جدو ویکھیا تے ایڈا سونا کہ جدو ماں نے پنگوڑے چ بچپن چ پا کے روڑیا نا تے فرعون دے محل دے وچوں دی گزریا نا جدو دریا تے فرعون دی بیوی حضرت آسیہ جدو ہاتھ پہ دھوندی سی تے ویکھیا تے پنگوڑا پہ رڑدا آوے نوکرانیاں نو آکھیا جلدی جلدی او پنگوڑا پکڑ کے لیاؤ۔ لوگاں نے پنگوڑا جدو باہر نکالیا تے اے اس طرح کر کے پنگوڑے دا جدو او دروازہ کھولیا تے ویکھیا تے وچ ایڈا سونا بچہ فرعون دی بیوی نے گھر رکھیا تے پھر پالیا تے بڑے ہو کے موسیٰ بنے اور رب چاہے تے موسیٰ نو فرعون دے گھر بھی پال سکدا ہے وہ چاہے تے موسیٰ نو فرعون دے گھر بھی پال سکدا ہے۔ کسائی نے جدو چہرہ دیکھا یاد رکھے نبی بے عیب ہوتا ہے تے جدے چ عیب ہوئے وہ نبی نہیں آندا تے جڑا اکھوں ہی کانا ہوئے وہ نبی ہو سکتا ہے نہیں نا یاد رکھے نبی بے عیب ہوندا ہے تے عیب والا نبی نہیں ہو سکتا۔ اللہ دے نبی موسیٰ کلیم دا چہرہ دیکھا تو نے کسائی نے آکھیا بھلے بھاگ میرے کہ تسی میرے پرونے بن جاؤ۔ اللہ دے نبی دے نالوں دے گھر چلے گئے۔ میری ملت دے نوجوانوں جدو حضرت موسیٰ فرماتے ہیں میں گھر گیا تے انہیں میں بٹھا کے نہ بیوی نہ بولیا نہ بچیا نہ سلام لیا سارے تو پہلے ٹوڑیا ٹوڑیا کے دیوار دے قریب گیا تے دربار دے نال نا ایک ٹوکری پہ لٹک دی ہے بڑی ساری انہیں ٹوکری نو جدو دیوار تو اتاریا تے انہوں کھولیا تے ویچ ایک وڈیری جی مائی جدے جسم چ ہڈی بھی کوئی نہیں رہی اتنی طویل العمر مائی تے اتنی ضعیف مائی تے انہیں اس مائی نو اس طرح جویں پرندہ ہوندا نا جے نرم دی وجود مائی دا تے انہیں مائی نو چار پائی تے لٹایا گوشت جڑا سارا دنوں کٹھا کر دینا بغیر ہڈی والا گوشت اس گوشت انہوں نے دھونا شروع کیتا گوشت دھو کے تے ہانڈی وچ رکھ کے انہیں نالے پکانا شروع کیتا تے نالو آ فرماتے نے میں دیکھا کہ آٹا پیا گھل دے
انہیں بیوی نے نہیں آکھیا کہ روٹی پکا دے کھانا بنا، نہیں آپ بنا رہے۔ موسیٰ کلیم فرماتے نے میں ویکھدا رہیا جدوں سالن پک گیا، روٹی بن گئی، اس سالن دے وچ شور وچ انہیں روٹی بھگو کے نا تے اس روٹی نو نرم کیتا جنوں سرید کیا جاندا ہے۔ عربی لوگ اج بھی سالن وچ روٹی بھگو کے کھاندے، نبی پاک دی سنت بھی ہے، اینو سرید کیا جاندا ہے۔ انہیں سرید بنایا، سالن وچ روٹی بھگو کے نرم کیتی، پیالہ بھر کے نا تے او پیالہ لے کے مائی دے قریب آیا۔ بھائی فیاض کی روٹی تے پہلے ہی بڑی نرم سی، پر اس نوجوان کسائی نے کی کیتا کہ لقمہ اپنے منہ چ ڈال کے نرم کیتا، جب نرم ہو گیا تے اپنے منہ چ نکال کے مائی دے منہ چ ڈالیا۔ موسیٰ کلیم فرماتے نے میں سمجھ گیا۔ آپ فرماتے نے ہن نوجوان روٹی نرم کر کے نا تے مائی دے منہ چ ڈال کے کھلا رہا، اچانک مائی دے لب ہلے، انہیں کان لا کے سنیا تے مائی دے لب چ آواز آئی، پتر پانی تے پلا۔ اور نوجوان کسائی پانی لین چلا گیا۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں ویکھیا مائی دے لب پہ ہل دینے، ہونٹ پہ ہل دینے۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں ٹڈیا مائی دے قریب آیا، مائی دے لباں کن لا کے سنیا، مائی کہہ رہی اللہ میں اپنے پتر دے بڑا راضی ہوں، عرض کر دی یا اللہ میں پتر دے راضی ہوں، میرا پتر میری بڑی خدمتاں کردا ہے، عرض کر دی یا اللہ میں دعا دینی ہوں میرے پتر نو جنت موسیٰ دا ساتھی بنا دے۔ اللہ دے نبی موسیٰ نے فرمایا مائی جی اللہ نے تمہاری دعا قبول کر لئی ہے، میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے مینوں بھیجیا ہے، تمہارا پتر جنت میرا ساتھی ہوے گا۔ مائی نے رب دے نبی دا چہرہ ویکھیا، اللہ دے نبی موسیٰ دا کلمہ پڑھیا، مائی دی روح برباد کر گئی۔ تھوڑی دیر دے بعد نوجوان کسائی آیا، ماں دے لباں دے نال پیالہ پانی دا لگایا، پر ماں پانی نہیں پیندی۔ انہیں ویکھیا مائی دا وصال ہو گیا، ماں دنیا تو ٹر گئی ہے۔ وہ کسائی پتر اپنی ماں دے سینے تے لیٹ کے روندا رہیا، اٹھ کے کہن لگا یا نوالی تو کدھرے رب دا نبی موسیٰ تے نہیں؟ آپ نے فرمایا میں رب دا نبی موسیٰ، تو مینوں کیویں جاننا ہے؟ کہن لگا میں بچپن چ ویکھدا آ رہا، میری اماں دعاواں کردی رہی یا اللہ مینوں اس ویلے تک موت نہ دیویں جب تک میں موسیٰ دی دید نہ کر لواں۔ اج میری ماں تینوں ویکھ کے مر گئی ہے، لگدا تو ہی موسیٰ نبی ہے۔ فرمایا میں ہی موسیٰ نبی ہوں۔ اللہ نے فرمایا تو جنت میرا ساتھی ہوے گا، میں تے ویکھن آیا کیڑے عمل کرنا ہے، کیڑیاں تہجداں پڑھنا ہے، کیڑیاں نمازاں تے مصلیاں تے راتاں گزارنا ہے۔ فرمایا میں سارا دن ویکھدا رہیا، مینوں تیرا کوئی عمل نظر ہی نہیں آیا، پر جدوں تیری ماں دی خدمت دعا ویکھی ہے مینوں پھر سمجھ آئی ہے اے تے ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں کھچ کے تے جنت لئی جاندیاں۔ تکبیر، نعرہ رسالت، عظمت والدین مصطفیٰ، آستان علیہ شرف شریف، آستان علیہ چورا شریف، اللہ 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 اللہ۔ آمین آمین۔ کہتے ہیں ماں دی دعاواں نے جڑیاں تینوں کھچ جنت لے جاندیاں نے۔ پتہ لگیا ماں دی دعا پچھلیاں قوماں چ بھی کوئی جنتی ہویا تے ولی بنیا تے ماں دی دعا نال بنیا۔ اجازت ہوے تے رگ میاں محمد بخش دے قلم تے رکھ کے پیش کر۔ مرنا تے سارے میں، مرنا سارے میں، پر دعا کریا کرو ماں نہ مرے، کسی دی ماں نہ مرے۔ نہیں تے عید والے دل ویکھو، عید والے دل ویکھو سارا زمانہ نویں کپڑے پا کے عید منادا ہوے گا، پر جنہاں دیاں ماواں ٹر گئیاں وہ عید نماز پڑھ کے گھر نہیں سن جاندے، وہ عید نماز پڑھ کے سیدھے قبرستان جاندے۔ لوگ عید مناندے ہوندے نے تے کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہوندا تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوندا۔ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہاں نوں پوچھ ماں کی ہے تے باپ کی ہے۔ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ، عارف کھڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں پاؤ تم رہے سر نگا ہووے پیر مرنے کد خالی اے ماں باجے ماں باجے محمد بچاؤ اے کون کرے رکھبا مالی بھائی ماں باجے محمد بچاؤ اے کون کرے رکھبا
वाली नौजवान एक दिन अबू जाहल ने मेरे नबी दे मथे ते पत्थर मारे आओ नबी करीम दा खून पे निकलदा है नबी करीम रोंदियां काबे दे अंदर आ गए सारा दिन कमली वाले काबे वाल बैठ के रोंदे रहे नाले अर्दा करदे ने काबे वाले आ दुख मामा नु सुनाई देने दुख प्यावां नु सुनाई देने अर्द कीती अल्लाह मेरी मां कोई अजब बाप कोई नहीं काबे वाले मैं तेनू दुख सुनाने आया हूं इधर शाम दा वेला चाचा मीर हमदा शिकार करके घर आए नौकरानी खाना रख दी रोन लगे पई अमीर हमदा फरमाते रोनी क्यों है कहने लगी काबे कोलों गुजरी सा मुहम्मद कलियां बैठ के प्यार रोंदा सी चाचे दा खून खोलिया पूछा क्यों रोंदा है कहने लगी सुनिया अबू जाहल ले मारे हैं चाचे ने जाके अबू जाहल दे सिर च कमान मारी ओदा सिर पाड़ के काबे दे अंदर आ गए कमली वाले ने फड़ के सीने दे नाल लाया कहने लगे सोनिया चुप कर जा मैं तेरा बदला ले आया हूं रबी लिख दे मेरे नबी चाचे दे बाजू छुड़ा दिते फरमाया छड़ दे मेरा कोई चाचा नहीं अज मेरा कोई बाबा नहीं अज कदे बाप जिंदा आंदा लोग यतीम समझ के ना मार दे अज कदे मां जिंदा आंदी कलिया नुकरा च बैठ ना रोंदा अपनी मां दी गोदी च रो लेंदा पर अज मेरा बाप भी कोई नहीं अज मेरी मां भी कोई नहीं मामा बाज मोहम्मद बचाओ ये कौन करे रखवाली ए मां मरे थे मां पे मुक गए तीर मरन तेरा बेला ए पाँव घूम रहे हैं कि मुहम्मद बचाओ ये मुक जाता जे में लाओ पाई पाँव घूम रहे हैं कि मुहम्मद बचाओ ये मुक जाता जे में लाओ मां दी कदर कुछ नहीं को मेरे नबी को पूछे 6 साल दी मेरे नबी दी उम्र सी जदों कमली वाले दी मां चली गई सारी जिंदगी सैयद आलम ने अपनी मां के बगैर गुजारी इमाम बहकी रहमतुल्लाह अलैह ने शुअबुल ईमान च हदीस पाक लिखी एक दिन नबी करीम सहाबा नु इशा दी नमाज पढ़ाई नमाज इशा पढ़ा के रसूल करीम ने जदों सहाबा वा दुखे अनबर कीता ते सहाबा ने वेख्या नबी पाक दी अखां च अथरूआं दी कितार है जिवें तस्बीह टुट जावे ते तस्बीह दे दाने गिरदे ने जे मेरे नबी दे आंसू गिरदे सहाबा जी ने कदे वजू दे पानी दा कतरा यार दा जमीन ते डिगन दिता अज के कमली वाले तेरे आंसू कौन वेखे क्यों रोंदे हो मेरे आका ने फरमाया मैनूं कोई गम नहीं अर्ज की या रसूल अल्लाह जे किसे तकलीफ दित्ती है तो सानू दसो असीं पुत्र तुहाडीआं जुल्फां दे कुंडलां तो वार दईए कमली वाले क्यों रोंदे हो फरमाया सहाबा मैनूं कोई गम नहीं मैनूं मेरी अम्मी दी याद पई आउंदी फरमाया मैनूं अम्मी याद आ नबी करीम ने फरमाया सहाबा मैं मोहम्मद तो पूछो मेरा की दिल करता है अज की सोनिया की दिल करता मेरे आका ने फरमाया मेरा जी करता है मैं इत्थे इशा दी नमाज पढ़दा हूं सूरह फातिहा भी पढ़ लवां ते ओ मेरे हुजरे चो मेरी अम्मी आमिना दी आवाज आवे वे मेरे पुत्र मुहम्मद मेरी गल सुन जाओ फरमाया मोहम्मद दा दिल करता है मेरी अम्मी दी आवाज आवे मैं रब दी नमाज छड़ के मां दी गल सुन के आवां हो शेखोपुर के नौजवान अज मामा रोंदियां ते बाप कुरलांदे अज मामा आके कहदियां आसी साहब तवीज़ लिख दियो वजीफा दियो मेरा पुत्र मैनूं बुलांदा नहीं अज मां बुलावे पुत्र बोल दे नहीं जे बोल पवन तो इतना बुरा बोल देने कि मां बेचारी चुप्पी कर जाती है पर जिस नबी का तू कलमा पढ़िया उस नबी ने फरमाया कदे मेरी मां बुलावे ना फरमाया मैं रब दी नमाज छड़ के मां दी गल सुन के आवां मैं अक्सर एक गल सुनाना मेरे को एक वडेरे जे शाही एक वडेरे जे बाबा जी एक दिन बैठे मैं पूछा बाबा जी जिंदगी किवें दी गुजरी कह लगे आसी साहब मैं गरीब मां बाप का पुत्र सां ते मेरी दुखां की गुजर गई पर शुक्र है कि पुत्र जवान होए ने कोई यूरोप चला गया कोई अमरीका चला गया ते अल्लाह करीम दा बड़ा फजल हो गया रब ने कोठियां भी दे दित्तियां ते कारां भी दित्तियां बड़ा फजल हो गया रब दा मैं पूछा बाबा जी को दिल दी हसरत होवे जड़ी पूरी ना होई होवे कहने लगे नहीं आसी साहब अल्लाह करीम दा बड़ा ही फजल है कोई हसरत नहीं दिल च रब ने सारियां पूरियां कर दित्तियां मैं देखिया ते बाबा दी आंखें च मोटे मोटे अथरू मैं पूछा बाबा जी रोंदे क्यों ते बाबा जी अथरू साफ करके कहने लगे आसी साहब होर ते कोई हसरत नहीं पर कदे कदे कोठी वेख के दिल करदा कदे अंदर मां होवे ना
کدے اندر ماں ہوے ٹر جاواں تے دل کردا کدے ماں ہوے دل کردا کوئی انج پیار کرے جویں میری امی کردی سی کوئی انج بلاوے جویں میرے ابو مینوں بلاندے سن میرے سیالکوٹ دی تاریخ دے بہت بڑے خطیب گزرے نے دا سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقریراں فرماندے سن کہ جدوں میں جلسیاں تے تقریر کرن جاواں تے لوگ اشتہاراں تے میرا نام لکھدے نے تے میرے نام دے نال القابات لکھدے نے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا مفتی حافظ محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہ العالیہ فرماتے لوگ میرا اتنا لمبا نام لکھدے نے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پیندی پر جدوں ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگدی ہوندی اج میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے ادھروں میری ماں دی آواز آندی ہے جوسبا آ گیا نہیں سمجھے تے آسان کرن لوگ باہر حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے پر وہ گھر چ جڑی ان پڑھ جے ماں ہے نا وہ پنڈو بھی ہے تے سادی بھی ہے اونوں تلفظ نہ یوسف کہنا نہیں آوندا اونوں یوسف کہنا بھی نہیں آوندا پر پیار نہ کریے جوسبا وے آ گئے فرماتے سن ہورے کیڑے پیار نہ جوسبا کہندی ہے کلیجے ٹھنڈ پا دیندی ہے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب چڑھ صاحب بٹ صاحب ملک صاحب چودھری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے پر او جڑا تیرا پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی تے نا اے ماں ٹر گئی تے رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا کوئی اونج بلاوے جویں میری امی بلاندی پر اے نہ ورگا کوئی ہوے تے بلاوے نا ماں کائنات کی عظیم ہستی میری ملت نوجوانوں میں اکثر تقریرہ یہ کہنا کہ میں الحمدللہ 25 سال جتنا پڑھیا جتنے لوگوں نے ملیا میں 7 بر اعظم میں جو تقریباً 5 بر اعظم پھر بیٹھا میں ساری دنیا ویکھ لئی میں کسی بھی عظمت والے بندے کو بیٹھا نا جدی عظمت والا اپنی فیلڈ دا اپنے عہدیاں دے مطابق میں بیوروکریٹ نو ملیا میں کسی سیاستدان نو ملیا میں کسی فیکٹری آنر نو ملیا میں کسی پیر کسی عالم نو کسی نات خان دے کول عظمت والے بندے کول بیٹھا تے منوں پوچھے اے مقام کتھوں لے آئی میں ممبر رسول تے بیٹھا مینوں کسی ایک بندے بھی نہیں آکھیا کہ آسی صاحب میں اپنی محنت نال ایتھے پہنچیا مینوں ہر بندے 3 گلاں وچوں ایک گل ضرور آکھی ہے یا مینوں کسی نے آکھیا کہ آسی صاحب میری امی دی دعا ہے کسی نے آکھیا میرے ابو دی دعا ہے تے کسی آکھیا میرے مرشد دی دعا ہے میں تے جس عظمت والے نو ویکھیا دے پیچھے دعا ہی ویکھی میں دے پیچھے دعا ہی کسی دی ویکھی آؤ میں تھوڑا جا اجازت ہوئے دے تفصیل سناواں توڑیاں ساڑیاں ماپلہ جو رضانے کا نعرہ لگ دے اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید میری ملت نوجوانوں انہیں رب دے ولی نے پر نعرے فرید کیوں لگ دے جاؤ جا کے آج بھی پاک پتن بابے فرید کی قبر دے کھلو کے پوچھو بابا جی نہ مقام کتھوں لے آجے تے بابے فرید کی قبر جو آج بھی آواز آوے گی بھلا ہوئے میری ماں دا بھلا ہوئے میری بھائی امین ال پیار کرنے والے سارے بولو بھلا ہوئے میری ماں دا او ماں جنہیں بچپن چاہتا فریدہ نماز بھی پڑھیا گیا عرض کی تھی امین نماز پڑھیے کی ملتا ہے ماں نو پتہ سی انہیں شکر پسند ہے امین نے فرمایا پتر نماز پڑھیے رب شکر دے دے اذان دی آواز آئی تھی آخیا امین نماز پڑھیے امی نے فرمایا تو وضو کر رہے تھے ماں نے مصلی بچھا کے نا تے نکی جی پوڑی بنا کے شکر دی تے مصلی تے نیچے رکھ دیتی نماز پڑھ کے سلام پھیر کے پوچھے امی جی شکر تے نہیں ملی امی نے فرمایا جب نماز پڑھیے تے شکر مصلی تے نیچے رکھے جاندے ہیں مصلی اٹھایا شکر نکلی کھادی لطف آیا اگلی اذان دی آواز آئی تے پھر پوچھے امی نماز پڑھیے امی نے فرمایا تو وضو کر میں مصلی بچھاواں ماں نے شکر دی پوڑی رکھ کے پتر نو نمازی بنا لیا اس ماں تو صدقے جاواں جن نے پوڑیاں کھوا کھوا کے پتر نمازی بنا لیا جدو فرید پکے نمازی ہو گئے نا پکے ساڑھے ورگے نہیں پکے رمضان شریف تساں ویکھیا مسجداں چ کنا رش سی تے عید والے دن وہ کتھے گئے سارے نمازی دا مطلب پکے نہیں سن میرے کہ بابا جی مینوں فرماندے ہوندے سن آسی صاحب ساڈے زمانے چ مسجداں کچیاں ہوندیاں سن پر نمازی بڑے پکے ہوندے سن ہن مسجداں پکیاں ہو گئیاں تے نمازی کچے ہو گئے تسی کدے بیٹھ جاؤ نہ تے گل بال بن جائے جے کدے ٹائم نہ لاؤ تے سامنے بیٹھیا کرو ہے میرا ویر میلاد بیٹھ کے سنی دے نے تماشے کھلو کے ویکھی دے نے جے تے تماشا ویکھن آئے ہو تے کھڑے رہو تے جے میلاد سنن آئے ہو پھر بیٹھ کے
میری ملت دے نوجوانوں، فرید جب پکے نمازی ہو گئے تو ایک دن آپ ہی کھیل کے باہروں آئے تھے، آپ ہی مصلی بچھا کے نماز پڑھ لگے تے امی نے فرمایا وے فرید وے وضو تے کر لے، آکھے امی وضو باہروں کر کے آیا۔ ادھر فرید نے نماز دی نیت کی تھی، ادھر کمرے چ ماں نے مصلی بچھا لیا۔ نوجوانوں شیخ فرید رہنے والے ماں نے سجدے جرد کی تھی، اللہ جب ماں دی لاج رہ جائے، اج شکر نہ ملی کدھر فرید بے نمازی نہ ہو جائے، عرض کی تھی اللہ اج ماں دیاں لاجاں رکھنی آوانی، عرض کی تھی اللہ اج شکر دا انتظام تیوں کرنا ہی، عرض کی تھی اللہ اج ماں دی لاج رہ جائے۔ اما اس درد نہ سجدے چ روئی، ادھر فرید نے سلام پھیر کے مصلی چکیا، نیچے شکر دا دریا پیا چل رہا ہے۔ اب دے کے کہنے لگے اما جی آپ ہی ہے، اما نے خیال آیا اور شکر کوئی نہیں، اما دوڑ کے آئی دیکھے شکر دا دریا پہ چل رہا ہے۔ فرید کہنے لگے اما جی آپ ہی ہے، اما نے پھڑ کے سینے نہ لایا، ماتھا جم کے فرما دیا فریدہ اگے میں رکھ دی رہی ہوں اج نہ رکھی، اگے میں رکھ دی سا اج سائیاں آپ رکھی ہے۔ پتہ لگیا پاویں فرید ہی ہوئے پیچھے دعاواں، اچھا جنہوں لگتا میرے پیچھے دعاواں مادیاں بولے پیچھے دعاواں، پھر بولے پیچھے دعاواں۔ ان میں نے جب پڑھیا کرنا عظمتاں کی سناواں مادیاں، عظمتاں کی سناواں مادیاں، عظمتاں کی سناواں مادیاں، بیدار دے دیاں نے دعاواں، جدہ جدہ کیدہ میرے نہ رل دے ہاتھ کھڑا کر کے مل کے سارے پڑھی ہیں تار دے دیاں نے دعاواں مادیاں، بیدار دے دیاں نے دعاواں مادیاں، عظمتاں کی سناواں مادیاں، اتار دے دیاں نے دعاواں مادیاں، اور روپے پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں مادیاں، یاد جد آیاں وفاواں مادیاں، اے عظمتاں کی سناواں مادیاں، اتار دیاں نے دعاواں۔ پوچھ لو بھائی فیاض کولوں، پوچھ لو عمیر کولوں، پوچھ لو لاما سفیان اسی کولوں، پوچھ لو شاجی قبلہ کولوں، یہ سارے بول کے کہنے گئے تار دیاں نے دعاواں، یہ دعاواں مادیاں، تار دیاں نے دعاواں مادیاں، تار دیندیاں نے دعاواں مادیاں۔ پاویں فریدی ہوئے پیچھے دعاواں، بولو پیچھے دعاواں۔ او بخارا شہر تے ایک نوجوان بچی دی شادی ہوئی، انہیں آ کے اللہ دی بارگاہ چرد کی تھی اللہ پتر دے میں گنا تے او دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بناواں گی۔ اے بیکھو نکے نکے بچے سفید ٹوپیاں چراہی ٹوپیاں چار کلیاں پہنیاں، یہ مدرسہ علامہ سفیان اسی صاحب دا ادارۃ المجتبہ، اے او دے بچے حفاظ نے۔ بھائی فیاض صاحب بھی میں نے دس رہے کہ ایسا بھی بچیاں نو نبی پاک دے دین لی وقف کر چڑیا کہ بھی عالم دین بنو، اسی بچیاں نو عالم دین اس واسطے بنانے کہ اسی قبر چ ٹر جائیے تے ساڈا کھاتا رب دے بینک چ کھلا ہی رہے تے منافع ہوندا ہی رہے۔ او جڑا منافع رب دے بینک چ ہونا نا انہیں درجے بلند کرنے نے ماپیاں دے جنت وچ۔ میری ملت دے نوجوانوں اس بی بی نے بھی عرض کی تھی اللہ پتر دے میں گا تے عالم دین بناواں گی، نبی پاک دا دین پڑھاواں گی، ایسی کملی والے دی دیوانی کہنے لگی پتر دا نام ہی محمد ہی رکھا گی۔ یاد رکھو رب نے اس نام دا حیا بڑا جے، قیامت نو جدا نام محمد ہوے گا انہیں دوزخ تے کوئی نہیں جانا۔ اپنی اولاداں دے نام حضور نے فرمایا میرے نام تے رکھیا کرو۔ اللہ نے اس نوجوان بچی نو بیٹا عطا کیتا تے انہیں نام محمد رکھیا۔
بڑے چاواں نال ماں پہ پالے کہ میرا پتر عالم دین بنے گا، نبی پاک دے دین دا عالم بنے گا، پر جدو پتر ٹرن پھرن دے قابل ہویا نا تے ماں دا تے کلیجہ کب گیا، کیونکہ پتر بار بار ٹھوکراں کھا کے ڈگ دے۔ ماں نو خیال آیا بچے سارے ڈگ دے نے پر زیادہ ڈگ دے، غور کر کے ویکھیا تے ماں ہل گئی، کیوں؟ پتر دیاں اکھاں چ نور ہی کوئی نہیں، پتر تے پیدائشی نبی نہ پیدا ہویا۔ ماں نے رو کے تے عرض کی تھی یا اللہ میں انجدہ تے نہیں سی منگیا، ماں نے سجدے جے رو کے عرض کی تھی یا اللہ میں دا نہیں سی منگیا، میں تے منگیا سی پتر دے میں کہنا بھی دین دا عالم بناواں گی۔ عرض کر دی یا اللہ اے دیاں کھج نوری کوئی نہیں، ٹھکنا کھا کے ڈگدا رہے گا، ساری زندگی لوگاں دا محتاج رہے گا۔ عرض کر دی یا اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دیاں کھج نور دے دے۔ روندیاں روندیاں ماں دی سجدے سی اکھ لگ گئی، ایک سونا جہا بابا خواب دے اندر آیا، فرمایا بیٹی سر جھک لے، اللہ تیرے پتر دیاں کھج نور دے دتا ہی۔ عرض کی بابا جی تسی کون ہو؟ فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں۔ ماں نے اٹھ کے بیٹھیا، پتر دیاں کھج نور واپس آ گیا۔ اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبان یاد ہے، جنہوں دنیا امام بخاری کہندی، آج جنہوں دنیا امام بخاری کہندی ہے۔ یہ تے پیدائشی نبی نہ پیدا ہوئے پر ماں نے دعا دیتی، اور تسی بولے ہی نہیں سبحان اللہ یار۔ پتہ لگیا پاویں فرید ہوئے تے پاویں امام بخاری ہوئے، پیچھے دعاواں بھائی ماں نال پیار کرنے والے بولو پیچھے دعاواں۔ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے۔ ہن جڑا اس تو اچھا بولے قیامت تک دیاں نسلاں چ حافظ قرآن پیدا فرما، جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے سبحان اللہ۔ پیچھے دعاواں ماں دیاں۔ ایک اور بابا نہ سناواں؟ چلو بندے تھوڑے بولے نے پھر کرے سنا دے واگے، اور اچھا بولو سبحان اللہ۔ اللہ کرے پائی فیاد تواڈی والدہ دے درجات دی بلندی ہوے، والد صاحب دا صحت سلامت رکھے تے جڑا اتنے نوجواناں دا اجتماع ہے، اللہ کرے اس نوجواناں دے اجتماع چ جے کسے دی امی تے ابو ناراض نے تے اج جا کے قدم چوم کے راضی کرے تے امی پوچھے تینوں کی ہویا تے آکھے میں محمد دی ماں دی شان سن کے آیا ہوں، میں اج ماں دی شان سن کے آیا ہوں۔ نوجوانوں غوث پاک نالوں بڑا ولی تے کوئی نہیں نا۔ ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ ہے، پر ایک کوئی بابا غوث پاک کے جدی 11ویں ہر جمعرات سار سنی دے ویڑے منائی جاتی ہے۔ شاہ جی پیران دا عرس تے مرید بنا دے نے، پر یہ بابا جی دا عرس تے جدی 11ویں پیر بھی مناؤں دے نے تے مرید بھی مناؤں دے نے، کیونکہ پیران دا فیض مریدان نو ملدا ہے، غوث پاک دا فیض مریدان نو بھی ملدا ہے تے پیران تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ لبیک۔ کیونکہ امیری نہیں کرتے، اسی یہ کٹیا فقیری نہیں کرتے، اسی غوث آدم تے کمی عناصر کسے ہو دی چمچا گیری نہیں کرتے۔ نعرہ غوثیہ، ان تے بولو سبحان اللہ۔ گرامی قدر حضرات غوث پاک، توجہ میرے بار رکھیو، غوث پاک کو بابا جی نے جنہ تسا سنیا ہوئے گا کہ 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھیے۔ اگلی گل سنا دیواں، غوث پاک فرماتے نے 15 سال زندگی دے میں انج دے بھی گزارے نے کہ ہر رات میں ایک پاؤں تے کھلو کے رب دا پورا قرآن پڑھیا۔ 15 سال ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھیا۔ 40 سال عشاء دے وضو نال فجر پڑھی، پر جدو غوث پاک نو پوچھا گیا نا مقام کتھوں لیا جائے تے بابا جی نے 40 سال بھی نہیں دسے تے 15 سالوں دی بھی گل نہیں کی تھی۔ پوچھا غوث پاک کیویں بنے ہو؟ فرمایا امی نے آکھیا سی عبدالقادر جھوٹ نہ بولی، میں نہیں بولیا تے رب نے مینوں غوث پاک کیا۔ ہائے ہائے باویں غوث پاک ہی ہوے پیچھے دعاواں، سارے بولو پیچھے دعاواں۔ ایک اور بابا سناواں، او یار اچھا بولو سبحان اللہ۔ جنہیں زندگی چ ایک بار بھی داتا صاحب دا لنگر کھادا نہ ہوئے نہ بولے سبحان اللہ۔ گرامی قدر حضرات، حضرت خواجہ خواجگاں امام نقشبندیت، حضرت خواجہ خواجگاں قطب الاقطاب، حضرت بابا جی فرید الدین، حضرت بابا جی باجزید بستامی رحمت اللہ علیہ، تاجدار نقشبندیت، سلطان العارفین، عارفان دا سلطان۔ پوچھیا گیا بابا جی یہ مقام کتھوں لیا جائے؟ آپ نے فرمایا جس دن میری عمر 4 سال 4 مہینے تے 4 دن ہوئی نا،
تے میری امی میں قاری صاحب کو لگی تے آکھیا میرے باجدید نو قرآن پڑھاؤ. قاری صاحب نے قرآن پڑھانا شروع کی دیا. تو سامنے کہنا کہ بچہ قرآن پڑھ کے آوے, ٹیوشن پڑھ کے آوے, کالج یونیورسٹی سکول تو آوے, ماما دی عادت ہوندی ہے ماما پوچھ دیاں جی میرا پتر کی پڑھ کے آیا ہے. آپ دی امی نے بھی روز پوچھنا اج کی پڑھ کے آئے تے روز آ کے سبق سنانا. ایک دن بڑے پریشان آئے تے امی فرما کیوں پریشان؟ عرض کی تھی امی جی اج قاری صاحب نے قرآن دی ایک آیت پڑھائی وہ پڑھ کے پریشان آ. امی نے فرمایا وہ کیڑی آیت جن تیرے نکے جن پریشان کر دیتا ہے؟ عرض کی تھی اما جی اج قاری صاحب نے پڑھایا کہ اللہ فرمایا انشکر لی ولی والدیک, میرا بھی شکر ادا کرو تے ماں پیوں دا بھی شکر ادا کرو. امی کہندی تو کیوں پریشان ہے؟ عرض کی تھی امی جی چھوٹا جہا بچہ نا تے دو کام نہیں ہونے, یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو. یہ مطلب ہے کہ وہ صرف قرآن رٹا لگا کے پڑھ دے نہیں سن, نال نال عمل بھی کر دے سن. آکھیا میں جی عمل بھی تے کرنا ہے تے رب دا بھی کرنا ہے تے تہاڈا بھی تے دو کام نہیں ہونے, ایک کرا لو یا اپنا تے یا رب دا. او ماں کنی کو سیانی ہوے گی جڑی باجدید بستامی دی ماں ہوے گی. اما نے فرمایا تو فکر نہ کر, جا میں تینوں اپنا حق معاف کیتا تے تو رب راضی کر. ماں نو خیال آیا بھلا میں بھی تے ویکھاں ماما بغیر رب کیویں من جاندا. باجدید بستامی فرماتے ہیں میں گھروں نکلیا تے 30 سال میں جنگلاں چ عبادت کی تھی, 30 سال میں بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی. 30 سالاں دے بعد فرماتے ہیں شام دا ویلا, سردیاں دی شام, میرا خیال آیا میں ویکھاں میں بڑا ولایت کیڑے مرتبے تے پہنچیا. انج کر کے اندر چھاتی ماری تے اندر خالی, جڑے رب نو لبن ٹریاں لبا ہی نہیں. اندروں آباد آئی باجدید 30 سالاں چ رب راضی نہیں ہویا, چل ماں راضی کریے, چل ماں راضی کریے. ٹورے ٹورے گھر آئے تے سردیاں دی شام دا ویلا دروازہ کھڑکاون لگے تے ادھروں ماں دے رون دی آواز پئی آوے, ماں دے رون دی آواز آئی. خواجہ باجدید بستامی نے گھنٹا نہیں کھڑکایا, کان لا کے سنیا میں سجدے چ پئی روندی میں سجدے چ رو کے کہہ رہی اللہ میرا باجدید وچھڑ گیا, یا اللہ میرے پردیسی بچے دیاں خیراں کرنیاں نے, اج 30 سال ہوئے میرا پتر مینوں ملن نہیں آیا. او پتر گھروں نکلن ماما کہندی خیری جاویں خیری آویں. اما کہہ رہی اللہ میرے باجدید پردیسی پتر دا خیال رکھنا, یا اللہ میرے باجدید نو تکلیفاں نہ لگے, میرے پتر دے پیراں تے گنڈا بھی نہ چب جائے, میرے پتر نو ٹھکر نہ لگ جائے. یا اللہ کدے میں او دے کول دی او دا خیال رکھ لیندی, او دی ماں کول کوئی نہیں, نہ پتریوں میرے پتر دا خیال رکھنا, میرے پردیسی دیاں خیراں کرنیاں. باجدید دیاں چیخاں نکل گئیاں, میں 30 سال ملن نہیں آیا. اما اج بھی سجدے تے دعاواں پئی کرنی ہے, آپ نے رو کے کنڈا کر گایا. اما کچھ دیے کاموں نے رو کے کہن لگی اما دروازہ کھول تیرا پردیسی آیا. اما نے دروازہ کھولیا, ادھی رات تک ماں تے پتر گلاں کر دے رہے, ادھی رات رات ڈلی ماں لیٹ گئی, اکھ لگ گئی, ستیا ماں دی آواز آئی وے باجدید پانی پلاؤ. آپ دی چیخ نکل گئی شکر ہے ربا 30 سال تیریاں من دریا اج ماں دیاں من دیاں بھریاں آیاں. کھڑے تے ویکھیا پانی کوئی نہیں, دور جا کے کنویں تو پانی لگے ہیں. آندیاں نو ماں سو گئی, پیالہ لے کے ماں دے سرانے کھڑے رہے. نوجوانوں ماں فجر ویلے اٹھی, ویکھیا باجدید سرانے کھڑا ہے. اما کہن لگی وے باجدید ستا نہیں, اج کیتی اما ستا نہیں, کدھر ماں دبے ادب نہ ہو جاواں. اما نے پانی نہیں پیتا, ہاتھ چکے عرض کیتی یا اللہ 30 سال تینوں راضی کردا رہیا, اج ماں راضی کر دیتی ہے, نہ ماں دعا کرنی آؤ میرے باجدید نو ولیاں دا امام بنا دے. فرماتے رب کعبہ دی قسم ہے اجے ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے, اللہ مینوں ولیاں دا امام بنا دیتا. قدم چم کے کہن لگی اما معافی دے دے, جیڑی بلایت جنگلاں چ ڈھونڈدا رہیا مینوں کی پتہ سی میری ماں دے قدماں تھلے پئی ہوئی. سبحان اللہ بلوچا سارے سبحان اللہ. پتہ لگ گیا پاویں سلطان جی اچھا بسم اللہ. پتہ لگ گیا پاویں سلطان العارفین حضرت باجدید بستامی ہوئے, پیچھے دعاواں او سارے بولو یار پیچھے دعاواں ماں دیاں. اے نوجوان کہہ رہے حضرت یوسف دی کو گل سنایا دوروں آیا. یوسف بھی جدوں وکدے وکاندے مصر ول ٹرے نا, شیخ اوپر والے عشق کڈا ڈاڈا یار. بلال ورگے کالے بھی وکا دیندا ہے تو یوسف ورگے گورے بھی وکا دیندا ہے.
واہ عشق تیرے بلے بلے کالے بھی وکا دیندہ ہے تے گورے بھی وکا دیندہ ہے اس عشق دی منڈی چ بڑے بڑے شہنشاہ وک دے تے کوڑیاں دے پائی وک دے یوسف علیہ السلام دی امی دا نام سی راحیل بی بی راحیل تے آپ جدو پیدا ہوئے تے بچپن چی ماں فوت ہو گئی ستیلی ماں نے ستیلے بھائی دشمن بنائے تے بھائیاں نے کھوچ سٹیا کھوچ نکلے تے بک دے بک دے بک دے بک دے جدو مصر وال ٹورے نا تے راج ماں دی قبر آئی راج ماں دی قبر آئی تے یوسف علیہ السلام دے ہتھاں چ ہاتھ کڑیاں پیراں چ بیڑیاں بند کے نا تے رسیاں نال بند کے تے اونٹ تے بٹھا کے لے جا رہے کیوں ویراں جدو ویچا سی تے آکھیا سی دا خیال رکھے ہوئے دوڑ جاندا ہے یہ دوڑ جاندا ہے تے مالک نے رسیاں نہ بن کے نا تے اونٹ تے بٹھایا کہ تیرے دوڑ نہ جاوے حضرت یوسف ماں دی قبر کو گزرے نا نوجوان جڑے ویلے یوسف علیہ السلام نے ماں دی قبر ویکھی روکے اپنی ماں نے کہنے لگے ماں تیرا یوسف کے آنے جو ٹر چلے آئی روکے عرض کی دی اماں کدے ہاتھ کھلے ہوں دے اماں تیری قبر پہ جاندی باری حاضری دے جاندو اماں میرے پیران چوی بیڑیاں نالے روکے کہنے لگے اماں دعا کر میں تیری قبر دی حاضری دے جاواں اللہ دے نبی یوسف نے اپنے آپ نے اونٹ تو زمین سے گرایا تیرے دے ماں دی قبر کھلے آئے ماں دے قدمہ جو بہ گئے ہیں روکے کہنے لگی اماں میرے ویران نے میرے منہ دے تھپڑ بھی مارے ہیں اماں جی ویران نے میں نو کھوئیں جو بھی سٹے آج ہیں اماں جی آج میرے ویران میں نو کھوڑیاں دے پاں بیچے آج روکے کہنے لگی اماں تیرا یوسف آج تیرا بدن چھڑ کے چلے آئی اماں پتہ نہیں مڑے آنا کہ نہیں آنا اماں میں تیری قبر پہ تیرا پتر یوسف آیا ہوں اماں دعا کری تیرے پتر دی اگلیاں منزلائیں سانے ہو جان یوسف علیہ السلام سے درد نال ماں دی قبر تے روئے اماں دی قبر ہل گئی تے ماں دی قبر کے آواز ای پترا رونا تو پار بہ کے پیارا میں قبر جو پہ تڑپنے آؤں تیری ملت نوجوانوں میاں صاحب فرما دینے اے ٹر گئے نے کہ دلدار دلاؤں دے کہ بدنوں چکے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یا اے لگیاں والے چھپ نہیں کر دے کہ دیا لکھ دلا سے ٹر گئے یار چھوڑا پا کے ان جائیے کہڑے پاسے میری ملت نوجوانوں پاویں نبی ہون تے پاویں ولی ہون ماں دی بارگاہ جا کے ساری عاجزیاں کیتیاں نے میں تفصیل سناندا جاواں تے کسے ختم نہیں ہونے لو آخر تے بھائی شہزاد مغل میں آخر تے میں شعر سنا دیو پہلے شعر میں جو پڑھنا ہے کہ تساں ادھا پڑھنا ہے تے ادھا میں پڑھنا بھائی پڑھو گے رل کے میرے بابا جی تاجدار چورا شریف فرما دو نے پٹ پوے سونا جڑا کرنا نو کھاوے مائی وڈیری نے کان چ سونے دیاں والیاں پائیاں ہون تے کان گل جنا تے والیاں بھی اتار کے رکھ کے کدی پٹ پوے سونا جڑا کرنا نو گل تے میرے بابا جی فرما دے نے پٹ پوے زبان جڑی کملی والے دیاں نہ تو نہ پڑے جدا کھائیے او دا گائیے میں پڑھ لگا ہوں پتھراں تو کلمے پڑھا جانا دا ہے کیڑا کیڑا پڑھے گا میرا رل کے بھائی ہاتھ کھڑے کر دو میں ہاتھ کھڑے ہن مل کے سارے میرے نال پڑھیے او پتھراں تو کلمے پڑھا جان دا ہے تے سکیاں کھجوراں اگا جان دا ہے او پتھراں تو کلمے پڑھا جان دا ہے سکیاں کھجوراں اگا جان دا ہے اوڈ بیڑے کرا جان دا ہے اوڈ بیڑے کرا جان دا ہے گوگیاں کی گلاں کرا جان دا ہے او گوگیاں کی گلاں کرا جان دا ہے او پتھراں تو کلمے